دے آکھے لگدا ہے نا جی شیطان دے دنیا چاری دا ماحول ہے اے لباس جڑے نے کلوز ہونا شروع ہو جاندے نے حضرات نوجواناں دے لباس بھی جڑے نے او بھی کلوز ہونا شروع ہو گئے بیبیاں خواتین دے لباس بھی کلوز ہونا شروع ہو گئے حضرات و لباس بے پردگی دا پورا دہارے نوجوان بھی انہیں ایسی شرٹ پینٹ پہنی ہوئی ہے کہ جدا او دا انگ انگ ظاہر پیا ہوندا ہے ایسے لباس تو میرے پیغمبر نے منع فرمایا ہے عورت نے بھی لباس پہنیا ہویا ہے جدے اندر بی بی برہنہ نظر آندی ہے او دا وجود بی بی دا نظر آندا ہے یا او دا لباس باریک بی بی دا یا او دا لباس سلائی اندر اینا تنگ ہے کہ وجود او دا بی بی دا ظاہر نظر آندا ہے رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا آقا فرماندے نے قیامت دے قریب وقت زمانہ آئے گا لوکاں نے لباس پہنیا ہوئے گا اے دے باوجود او برہنہ نظر آؤں گے قیامت دے قریب شیطان دے آنکھیں لگ گئے تے بابا جی دا لباس اتر گیا آج بھی مسلمان نبی دا کلمہ پڑھنے والا عورت مرد یورپ دی سنت ادا کر دیا انگریزاں دی سنت اپنا دیا نکیا نکیا شرٹاں کراں دے اندر اور جواناں نو شرم نہیں کہ ایتھے میری بہن بھی وستی ہے میری ماں بھی ہے تیاں بھیڑاں گھر دے اندر موجود نے گوڈیاں تو اوپر والا حصہ جڑا ہے وہ پردے والا ہے وہ مرد ہوے عورت ہوے بلکہ عورت دا گٹے کجنا بھی پردہ ہے عورت دا گٹے ہن دور بدل گیا بندیاں دیاں چادراں تے شلواراں یا انہاں نے کوئی پینٹا وغیرہ پہنی ہوئی نے او گٹیاں تو تھلے بیبیاں دے جو بھی لباس پہنے ہیں او گٹیاں تو بلکہ ہون دے پنڈلیاں بھی نظر آندیاں نے اللہ معاف فرمائے یہ ہے شیطان کا کام رب نے فرمایا نہ